بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. دعا وارث کائنات والا ٹورا قبول فرماوے، بانیان دا پر خلوص تمام بارہما بادشاہ اپنی بارگاہ میں قبول فرماوے، مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے، مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے، بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے، بادشاہ دا ظہور ہوے، بی بی دا گھر وسے، تواریاں ساری اکھیں دیکھیں. اچھی سلوات پڑھو بابا، اٹھیو بھائی کتھا ہیں. 16 مارچ بھائی رشید ربانی دا حکم ہے، اتھا ضرور پڑھ سو انشاءاللہ بشارت زندگی. سلوات اچھی پڑھو جی، ٹائم جیڑا ہو سی گھر کو ٹائم ہو، اچھی سلوات پڑھو سارے.
بادشاہ اللہ اپنی عزت جلال دا واسطہ محمد و اہل بیت محمد دی عزت دا واسطہ مجلس پاک کو اپنی بارگاہ وچ قبول فرما، جنہاں کو لیتے نہیں بخشے کر، نہیں لیتے حیاتیاں والے نیک بچڑے دے، میں اللہ ذکر والوں دا واسطے ہی سارے گناہ معاف فرما، ساریاں خطاواں بخش، بانیان دے مرحومین دے درجات بلند فرما، ای ذکر پاک دا ثواب نظر نیاز توام دا ثواب انہوں دے ارواح کو پہنچا، دامن اہل بیت نال ہوئن، امام حسین علیہ السلام دی شفاعت نصیب